کھول پڑھ قرآن سارا، تیری شان دی طرح کوئی اور نہیں، تے بھاویں پھر لے او بندیا جہان سارا، تے جڑی شان بنائی او سونے رب نے اپنے محبوب سائیں دی، تے او شان کسے اور دی بنائی کوئی نہیں، تے جڑی عظمت مل گئی او مائی آمنہ نو، او عظمت کسے اور دے حصے وچ آئی کوئی نہیں، تے نالے ڈھیر شان ودایا اللہ نے او مائی دائی حلیمہ دا، تے جس نو ملیا او لجپال یتیمہ دا، اوے عرش تو لے کے فرش تائیں او جندیاں دھما پیاں نے، او عبداللہ دا چن تے مائی آمنہ دا لال، تے سونا مدنی سائیں ایویں اس دنیا تے آئے جویں کائنات انہاں کو بیر سجنی نہیں، او سونیا کل حشر میدان وچ او گل سرکار بغیر بڑھنی نہیں، بلند آواز سے کہیے سبحان اللہ۔